اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ پیغام شادہ سب نو سنا، پیغام شادہ سب نو سنا، اے ترتی اللہ نبی دی عطا۔ پیغام شادہ سب نو سنا، اے ترتی اللہ نبی دی عطا۔ پھر اس تو ود ہویا کرم، لائن مرشد تھی قدم۔ پھر اس تو ود ہویا کرم، لائن مرشد تھی قدم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ کر کرچ ہو وے روشنی، کر کرچ ہو وے روشنی، ہر دل چ ہو وے عشق نبی۔ کر کرچ ہو وے روشنی، ہر دل چ ہو وے عشق نبی۔ طیبہ تو ملتان دی زندگی، ہے شیخ جی دائی کو عزم۔ طیبہ تو ملتان دی زندگی، ہے شیخ جی دائی کو عزم۔ شیخائے سج گئی عرض وطن، اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ اللہ نبی دا ہو یا کرم۔ جس نو طلب ہے شاہ دی، جس نو طلب ہے شاہ دی، آ جاوے بیٹھے نی شیخ جی۔ جس نو طلب ہے شاہ دی، آ جاوے بیٹھے نی شیخ جی۔ ونڈ دین مرشد عشق نبی، پھر شاہ کر دے نظر کرم۔ ونڈ دین مرشد عشق نبی، پھر شاہ کر دے نظر کرم۔ شیخ
شیخائے سج گئی عرض وطن اللہ نبی دا ہویا کرم اللہ نبی دا ہویا کرم اللہ نبی دا ہویا کرم شیخ دا جو فرمان ہے شیخ دا جو فرمان ہے ادریسیاں دا ایمان ہے شیخ دا جو فرمان ہے ادریسیاں دا ایمان ہے شاہ جیا کوئی نہیں ساڑی تے ہے گل ایتھے ختم شاہ جیا کوئی نہیں ساڑی تے ہے گل ایتھے ختم شیخائے سج گئی عرض وطن اللہ نبی دا ہویا کرم اللہ نبی دا ہویا کرم اللہ نبی دا ہویا کرم گل حق دی ہے اے شیخ جی گل حق دی ہے اے شیخ جی طاہر دی جو ہے عزت بنی گل حق دی ہے اے شیخ جی طاہر دی جو ہے عزت بنی صدقہ ہے تاڑی نسبت دا جی کھانا ہمیں اللہ دی قسم صدقہ ہے تاڑی نسبت دا جی کھانا ہمیں اللہ دی قسم شیخائے سج گئی عرض وطن اللہ نبی دا ہویا کرم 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 فضل کرے یا رب محمد مصطفیٰ کے واسطے سجدے کونین شاہ انبیاء کے واسطے جزا اللہ عنا سیدنا محمد جزا اللہ عنا سیدنا شفیعنا حبیب اللہ